لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول. بسم اللہ الرحمن الرحیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نبی اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. حضرات محترم سامعین گرام، اج میں درود کے حوالے دے نال عرض کراں گا. اللہ تبارک و تعالی نے درود دے اندر بے شمار رحمتاں اور برکتاں رکھیاں نے. انسان اگر بیماری دے اندر ہوئے تو اللہ تبارک و تعالی دے پیارے محبوب نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات تے درود پڑھے. اللہ تعالیٰ اس بندے دی درود پڑھن دے صدقے نہ اللہ مشکل آسان فرما دیتا ہے. اللہ تعالیٰ نے اپنے محبوب نو ایسا تحفہ عطا فرمایا ہے کہ جیڑا بھی کوئی امتی آپ دی ذات دے درود پڑھدا ہے، ایک حدیث کے اندر ہے، حدیث پاک ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام کا فرمانے علی شان ہے، جیڑا بندہ 3 مرتبہ صبح اور 3 مرتبہ شام درود پڑھے تو اللہ تے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم دا فرمان ہے کہ اللہ پاک دا اے حق کے بندے تے کہ اس بندے نے جنت عطا فرما چتے. اس بندے تے جنت واجب ہے، جنت رب عطا فرما چتے. اے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان علی شان ہے. جڑا بندہ مخلص طریقے دے نال پیار تے عقیدت دے نال ہاں جی آقا علیہ الصلوۃ والسلام دی ذات تے درود و سلام پڑھدا ہے مخلص ہاں جی او دے وچ آگے آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث سے پاک میں عرض کراں گا انشاءاللہ تھوڑا ایمان تازہ ہو جائے گا کہ آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث سے چھوٹی ہے لیکن میں وضاحت زیادہ کراں گا کہ آقا علیہ الصلوۃ والسلام اپنے غلاماں دے اندر تشریف فرما نے کہ آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر 4 مقرر فرشتے آ گئے. اللہ تعالی دی بارگاہ دے اندروں اپنا اجازت لے کے اللہ تبارک و تعالی بارگاہ کو چھٹی لے کے اجازت لے کے آسمانہ تو زمین وال تشریف لے کے آئے اور تہاڈے تے میرے کریم محمد صلی اللہ علیہ وسلم بارگاہ حاضر ہوئے. آقا علیہ الصلوۃ والسلام اپنے غلاماں دے اندر تشریف فرما نے اور اپنے غلاماں دے نال میٹھے میٹھے گلاں پہ کردے نے. اچانک سرکار نے یا ایھا المزمل والی چادر اوڑھ کے تے آپ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم خاموش ہو گئے. آقا علیہ الصلوۃ والسلام دے 4 مقرر فرشتے آقا علیہ الصلوۃ والسلام کی بارگاہ حاضر نے. آقا علیہ الصلوۃ والسلام بھی گفتگو سنی. سنن تو بعد حضرت پیارے جبرائیل علیہ الصلوۃ والسلام اللہ دے پیارے 1 لاکھ دے کم و پیش 24,000 نبیاں دے صحابی اور غلام ہاں جی جنہاں نے تمام جتنے بھی نبی آئے تمام جو چہرے انور کی زیارت کی تھی. تمام دے کولوں کتاباں لے کے صحیفے لے کے آنے والے پیارے جبرائیل علیہ السلام اللہ دے پیارے محبوب نبی کریم خاتم النبیین صلی اللہ علیہ وسلم دی بارگاہ حاضر ہوئے. عرض کی تھی آقا مینوں اگر اجازت دیو تے میں کچھ عرض کراں. آقا علیہ الصلوۃ والسلام فرمایا اے پیارے جبرائیل حکم کرو کی کرنا چاہتے ہو. عرض کی تھی آقا اے ودھا دے سونے مکھڑے والے واللیل دیاں سونیاں سونیاں زلفاں والے ما زاغ البصر دے کاجل والے سونیا علم نشرح دے سینے والے سونے آقا میں عرض کرنا چاہنا سونے کہ جیڑا آپ دا غلام جیڑا آپ دا امتی آپ دی ذات گرامی تے محبت دے نال عقیدت دے نال جھوم جھوم کے 10 مرتبہ درود پڑھے. ہاں جی کنی مرتبہ جی 10 مرتبہ
درود پاک پڑھے تو آقا علیہ الصلوۃ والسلام دے غلام پیارے جبرائیل علیہ الصلوۃ والسلام عرض پہ کردے نے سونیا جڑا 10 واری درود پاک پڑھ دے نا تے قیامت والے دن جدو بندے پل صراط تو گزرتے ہون گے، اللہ اکبر کبیرہ، پل صراط کی ایک وال نالو زیادہ باریک اور تلوار دے نالو زیادہ تیز، ہاں جی، جڑا دوزخ دے اوتے پل ایک ہوے گا، او دے تو کراسنگ ہوے گی، لوگ اتھو جان گے، پھر جنت رستے چ لوگ اتھے جان گے، قربان جاواں او جڑا پل صراط ہے نا، تو اللہ دے پیارے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم دی محبت اندر پیارا جبرائیل علیہ السلام عرض پہ کردا ہے آقا جڑا آپ دا غلام، آپ دا امتی، آپ دے نال پیار کرنے والا سونیا 10 مرتبہ درود پاک پڑھ دے تے اون پل صراط دو میں انج گزار دیواں گا جویں اکھ دا پلڑ جھم گیا ہے، اکھ دا پلڑ، ہاں جی، کتنا ٹائم لگدا اکھ دا پلڑ جھم کر وچ، اتنی اس نو بھی زیادہ جلدی آقا علیہ السلام دے اس غلام نو میں اس دوزخ دے پل تو پار کروا دیواں گا، سبحان اللہ۔ آقا علیہ السلام مسکرائے، اس تو بعد حضرت پیارے میکائیل علیہ السلام، حضرت میکائیل علیہ السلام کھڑے ہو گئے، عرض کی آقا سونیا جیڑا آپ دے ذات دے درود و سلام محبت دے نال پڑھے اور 10 مرتبہ پڑھے تو آقا علیہ السلام دی بارگاہ اندر او عرض کردا ہے میکائیل علیہ السلام عرض کردے نے آقا اس بندے نو قیامت والے دن جدو دنیا نفس و نفسی دے عالم اندر ہوے گی، سونیا تیرے اس غلام نو میں پکڑ کے سونیا اللہ دی بارگاہ اندر لے کے آواں گا، اللہ دی بارگاہ کے اندر جتے میزان لگا ہوے گا، ترازو لگا ہوے گا، ہاں جی، جیڑا پلڑا مشرق تو لے کے مغرب تک ایک پلڑا ہے اس ترازو دے کول لے کے آواں گا، سونے پھر کول لے کے کھڑا نہیں کراں گا، میں اللہ دی بارگاہ اندر سجدہ کر دیواں گا، اللہ دی بارگاہ اندر سجدہ کر دیواں گا، فرمایا جس ویلے سجدہ کراں گا رب کریم جل جلالہ فرمان کے اے میرے فرشتے، اے معصوم فرشتے، تو سجدے دی حالت چلا گئے، کی کہنا چاہنا ہے؟ تو فرشتہ عرض کرے گا مالکا ایس تیرے محبوب دے امتی نے تیرے نبی کریم، تیرے خاتم النبی جی نبی صلی اللہ علیہ وسلم دے 10 مرتبہ درود پاک پڑھیا ہے، سونے دی بخشش فرما، انہوں جنت دا پروانہ عطا فرما۔ تو قربان جاواں آقا علیہ الصلوۃ والسلام دے اس غلام نو جنت دا پروانہ رب عطا فرمائے گا اور جنت کی ٹکٹ رب دے گا، فرمایا اس بندے دے ہاتھ جنت کی ٹکٹ ہوے گی، خوش ہوندا ہویا ہاں جی جنت ول جائے گا۔ قربان جاواں آقا علیہ الصلوۃ والسلام اور اس غلام ول دیکھ کے تے مسکرائے، فرشتے ول دیکھ کے مسکرائے، آپ بھی بیٹھ گئے، تھوڑی جی دیر گزری، حضرت میکائیل، حضرت اسرافیل جنہاں دے منہ دے اندر سور پھونکے گا، ہاں جی جی موت انتظار کھڑوتا ہے فرشتہ، ہاں جی اسرافیل علیہ السلام انہوں نے عرض کی تھی آقا اے سونیا محبوبہ، اے خاتم النبیین، اے اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم، سونیا جڑا آپ دی ذات دے درود پڑھے، جڑی آپ دی ذات دے درود پڑھے، سونیا کنی مرتبہ 10 مرتبہ، سونیا قیامت والے دن اس تیرے امتی نو میں بازو تو پکڑ کے حوض کوثر تے لے کے آواں گا، حوض کوثر تے، اے حوض ہوے کوثر، حوض کوثر ہوے کہ جڑا ایک مرتبہ پانی پیوے گا 50,000 سال دا دن تے گزر جائے گا لیکن اس بندے نو پیاس نہیں لگے گی، سبحان اللہ۔ بے شک تو عرض کی تھی آقا سونیا میں تیرے اس غلام نو پکڑ کے جدو بندے نفس و نفسی دی عالم اندر ہون گے، سونیا کوئی کسے دا سکا نہ ہوے گا، نہ باپ بیٹے دا ہوے گا، نہ بیٹا باپ دا ہوے گا، نہ ماں بیٹی دی ہوے گی، نہ بیٹی ماں دی ہوے گی، سونیا نفس و نفسی دا عالم ہوے گا۔ سونیا اے آقا جڑا آپ دی ذات دے درود و سلام 10 مرتبہ پڑھ دے، میں اس دے امتی نو
پکڑ کے حوض کوثر تے لے کے آواں گا، اور حوض کوثر تے لے آ کے پھر میں اس بندے نو انتظار نہیں کراواں گا بلکہ اپنے ہاتھاں نال جام پلاواں گا، اپنے ہاتھاں دے نال جام پلاواں گا، پانی پلاواں گا۔ سبحان اللہ، قربان جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام مسکرائے۔ حضرت پیارے اسرائیل فرشتہ جڑا جان قبض کرنے والا فرشتہ ہے، جڑا انسانوں کی روح قبض کرنے والا فرشتہ ہے، جڑا ماں کو دھی اور دھی کو ماں نچھڑنے والا فرشتہ ہے، جدا کرنے والا فرشتہ ہے، جڑا باپ کو پتر تے پتر کو باپ جدا کرنے والا فرشتہ ہے، حضرت اسرائیل علیہ السلام ملک الموت جس کو کیا جاتا ہے، وہ کھڑے عرض کی تھی آقا سونیا جڑا آپ دا امتی، جڑا آپ دا غلام آپ دی محبت اندر، آپ دے عشق دے اندر ڈوب کے کھوب کے آپ دی ذات 10 مرتبہ درود پاک پڑھ دے تو آقا علیہ الصلوۃ والسلام دے اس غلام فرشتے نے پتہ کیا کیا انہیں عرض کی تھی آقا اس تیرے غلام دی میں جان انج قبض کراں گا جویں بنی اسرائیل دے نبیاں دی قبض کیتی سی، بنی اسرائیل دے انبیاء دی قبض کیتی سی، اس طریقے نال میں انہاں دی جان قبض کراں گا جڑے آپ دے نال پیار کردے نے، جڑے آپ دی ذات درود تے سلام پڑھدے نے۔ تو دوستو جان قبض کرنا، جان کندن ایک بہت بڑا ایک مرحلہ ہے جڑا بہت زیادہ مشکل ترین کام ہے۔ بندے دی جان پتہ کیویں نکلدی ہے؟ تھوڑے میرے کریم لجپال آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث سے مار کر سرکار نے فرمایا کہ ایک مل دا کپڑا لیا جائے، مل دا کپڑا باریک کپڑا لیا جائے اور خاردار ایک جھاڑی ہوئے، فرمایا او دے اوتے سٹ دیتے جائے، پھر ایک کونے تو چھکیا جائے تو اس کپڑے کا کی حشر ہوئے گا؟ اللہ اکبر، وہ ریزہ ریزہ ہو جائے گا، انسان دے وجود دے انگ انگ جدا ہو جاندے نے، انگ انگ ٹوٹ جاتا ہے جس ویلے انسان، بلکہ ایک اور حدیث کے اندر ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام فرمایا اگر بندے نو ایک جگہ سے تلوار مار دیتی جائے پھر 360 مرتبہ اسی مقام سے تلوار ماری جائے تو کتنی انسان درد ہوئے گی؟ اللہ اکبر کبیرہ، موت انسان سے برحق ہے۔ تو آقا علیہ الصلوۃ والسلام نے اس غلام نے عرض کی تھی آقا میں تیرے اس امتی دا اس امتی دی روح انج قبض کراں گا جویں بنی اسرائیل دے نبیاں دی قبض کیتی سی۔ اس واسطے میرے تو تہاڈے کریم آقا نبی کریم رؤوف رحیم صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات تے ہما وقت درود پڑھو، ہما وقت درود و سلام پڑھتے رہا کرو۔ وہ کہتے ہاتھ کار والے دل یار والے، ہاتھ کام والے ہوئے تے دل جڑا ہے وہ آقا علیہ الصلوۃ والسلام دی ذات تے درود و سلام پڑھتا نظر آ رہے۔ تو دوستو اس میری حدیث پاک یہ روایت کی ہے، اگر اچھی لگی ہوئے سنو، اس میں شیئر کرو، اپنے دوستوں تک پہنچاؤ۔ اللہ دی بارگاہ میں دعا ہے کہ رب کریم ہر مسلمان کو عمل دی توفیق عطا فرمائے، اہدنا الصراط المستقیم دے چلنے دی توفیق عطا فرمائے، آمین ثم آمین، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک لبیک